اج آپاں اک ایسی خاتون سیاستدان دی جیہڑی کہانی ہے نا، اوہدے بارے چ گل کردے آں، جنہاں نے صرف اور صرف اک انتخاب نہیں جتیا، بلکہ کئی سالاں توں چلدے آ رہے اک جیہڑا سیاسی تصور سی، اوہنوں چیلنج کیتا ہے۔ اور اس خاتون دا نام بہت گھٹ لوکاں نے سنیا ہوئے گا، فاطمہ تاہلیہ۔ پچھلے کجھ ہفتیاں توں بھارت دے وچ مسلسل ایہہ نام گردش کردا پیا۔ کدی اوہناں دی تاریخی جیہڑی انتخابی کامیابی ہے اوہناں دے کر کے، اور کدی اوہناں دے حجاب دے کر کے سوشل میڈیا دے اتے اوہناں نوں تنقید دا نشانہ بنایا جا رہیا ہے۔ سیاست دے وچ آن توں پہلے اوہ طلباء دی تنظیم مسلم اسٹوڈنٹس فیڈریشن دے وچ وی اوہ کافی زیادہ متحرک رہی۔ نوجوان خواتین اور تعلیم ورگے موضوعات دے اتے ہمیشہ فاطمہ ودھ چڑھ کے اگے اگے نظر آئی۔ ایہدا شمار اوہناں نوجوان مسلم خواتین دے وچ ہون لگیا جو کہ روایتی سیاست توں ہٹ کے اپنی شناخت بناؤن دی کوشش کردی ہے۔ اوہدے اتے طنز وی ہوندا رہیا، اوہنوں ٹرول وی بڑا کیتا گیا، لیکن فاطمہ اپنے مقصد دے اتے کھڑی رہی۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ تسی دیکھ رہے ہیں 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ راتی اک ویڈیو میری نظر توں گزری اک خاتون دے بارے چ، اور میرا دلوں دل کیتا کہ میں اوہدے واسطے اج دا جیہڑا ولاگ ہے اوہ بناواں، اور اج دا ولاگ جیہڑا ہے اوہ اسی خاتون دے نام کراں گے آپاں۔ اج دا ولاگ جناب والا شروع کردے آں، اور اج آپاں اک ایسی خاتون سیاستدان دی جیہڑی کہانی ہے نا، اوہدے بارے چ گل کردے آں، جنہاں نے صرف اور صرف اک انتخاب نہیں جتیا، بلکہ کئی سالاں توں چلدے آ رہے اک جیہڑا سیاسی تصور سی جیہڑا، ٹھیک ہے نا، اوہنوں چیلنج کیتا ہے۔ اور اس خاتون دا نام بہت گھٹ لوکاں نے سنیا ہوئے گا، فاطمہ تاہلیہ۔ اگر میں نام غلط نہیں پروناؤنس کر رہی، تاہلیہ ہی نام ہے، فاطمہ تاہلیہ۔ پچھلے کجھ ہفتیاں توں بھارت دے وچ مسلسل ایہہ نام گردش کردا پیا۔ کدی اوہناں دی تاریخی جیہڑی انتخابی کامیابی ہے اوہناں دے کر کے، اور کدی اوہناں دے حجاب دے کر کے سوشل میڈیا دے اتے اوہناں نوں تنقید دا نشانہ بنایا جا رہیا۔ اور حال ہی دے وچ اک ثقافتی تقریب دے وچ اک چراغ روشن کرن دے واقعے توں اک بہت وڈا تنازعہ کھڑا ہو گیا، جیہدے کر کے وی اوہنوں کافی تنقید دا نشانہ بنایا جا رہیا۔ لیکن ایہناں سارے واقعات توں پہلے سمجھن دی ضرورت پتہ کس چیز دی ہے، میرے واسطے وی اور تہاڈے واسطے وی، کہ آخر ایہہ فاطمہ تاہلیہ جیہڑی نیں، ایہہ کون نیں، ایہہ کتھوں آئی ہے اور اینی گھٹ عمر دے وچ اوہ بھارتی سیاست دے وچ آپدی جگہ کداں بنا گئی ہے۔ سو سب توں پہلے فاطمہ دے بارے چ جاننا ضروری ہے۔ جناب والا، فاطمہ تاہلیہ دا تعلق ریاست کیرلا توں ہے اور اوہناں نے قانون دی جیہڑی تعلیم ہے نا، اوہ حاصل کیتی اور اپنی ایل ایل بی جیہڑی ہے مکمل کیتی، اور ایل ایل بی مکمل کرن توں بعد بطور وکیل جیہڑا اوہدا پیشہ ورانہ سفر ہے، اوہ اوہنے شروع کیتا۔ سیاست دے وچ آن توں پہلے اوہ طلباء دی تنظیم مسلم اسٹوڈنٹس فیڈریشن دے وچ وی اوہ کافی زیادہ متحرک رہی، اور جتھوں فیر اوہناں نے کافی زیادہ تنظیمی قسم دیاں جیہڑیاں ذمہ داریاں نیں، اوہ وی سنبھالیاں۔ بعد دے وچ اوہ مسلم یوتھ لیگ دے وچ اک اہم عہدے دے اتے وی رہی ہے۔ نوجوان خواتین اور تعلیم ورگے موضوعات دے اتے ہمیشہ فاطمہ ودھ چڑھ کے اگے اگے نظر آئی ہے، اور ہولی ہولی ایہدا شمار اوہناں نوجوان مسلم خواتین دے وچ ہون لگیا جو کہ روایتی جیہڑی سیاست ہوندی ہے نا، اس طرح اپنی شناخت نہیں بناندیاں، روایتی سیاست توں ہٹ کے اپنی شناخت بناؤن دی کوشش کردیاں۔ اوہناں خواتین دے وچ فاطمہ نے اپنا نام جیہڑا ہے اوہ شامل کیتا۔ اور سال 2026 دے وچ انڈین یونین مسلم لیگ نے اک ایسا فیصلہ کیتا کہ جیہدے بارے چ بہت سارے جیہڑے سیاسی مبصرین نیں، اوہناں نے آکھیا کہ جی ایہہ فیصلہ بڑا تاریخی ہے، کیونکہ تقریباً 75 سالہ تاریخ رکھن والی اس جماعت نے پہلی واری کسے خاتون نوں کیرلا اسمبلی دے انتخابات دے وچ ٹکٹ دتا۔ اور ایہہ ٹکٹ ملیا کیہنوں؟ ایہہ اعزاز حاصل ہویا فاطمہ تاہلیہ نوں۔ اور اوہناں نے جناب اک حلقے چوں اوہ امیدوار بنی، جتھے مقابلہ اوہناں واسطے آسان نہیں سی، کیونکہ اس نشست دے اتے آلریڈی اک جماعت ہیگی ہے، غالباً کوئی سی پی I am, اوہدا بڑا جیہڑا نا اوہ اس ایریے نوں اوہدا گڑھ سمجھیا جاندا سی۔ لیکن اس علاقے چوں جیہڑا نا اوہ فاطمہ نے بڑا جیہڑا نا اوہ معرکہ ماریا۔ اور اس انتخابی مہم دے دوران فاطمہ تاہلیہ نوں صرف اور صرف، تسی کی سمجھدے ہیں کہ سیاسی مخالفت دا سامنا کرنا پیا؟ نہیں، اوہناں نوں صرف سیاسی مخالفت دا سامنا نہیں کرنا پیا، بلکہ اوہناں نوں ذاتی نوعیت دے کر کے وی کافی تنقید دا سامنا کرنا پیا۔ سوشل میڈیا دے اتے بہت سارے لوکاں نے بہت کجھ آکھیا۔ سوشل میڈیا دے اتے بہت سارے افراد نے آکھیا کہ جی ایہہ تاں مسلمان ہیگی اے، ایہہ تاں آخر جی حجاب کردی اے۔ کچھ لوکاں نے ایہہ وی سوال چکیا کہ بھئی ایہہ جیہڑیاں حجاب پاؤن والیاں خواتین نیں، ایہہ سیاست چ کی کردیاں پئیاں نیں، ایہناں نوں تاں گھرے بہنا چاہیدا اے۔ بہت سارے مخالفین نے اوہناں دی مذہبی شناخت نوں وی انتخابی بحث دا حصہ بناؤن دی پوری پوری کوشش کیتی۔ اور تہانوں پتہ ہی اے کہ جو حالات و واقعہ چلدے آ، خواتین واسطے اس طرح دے ایریا دے وچ اپنے واسطے کھڑے ہونا ویسے بڑا مشکل ہوندا اے۔ اوہدے اتے طنز وی ہوندا رہیا، اوہنوں ٹرول وی بڑا کیتا گیا، لیکن فاطمہ اپنے مقصد دے اتے کھڑی رہی۔ فاطمہ نے آکھیا بھئی جنا مرضی تسی میرے تے وار کرو، میں ٹس توں مس نہیں ہونا۔ اوہنے ہمیشہ ہر چیز دا، ہر تلخی دا جواب جیہڑا نا اوہ بڑا مدبرانہ جواب دتا اے۔ اور انتخابی مہم دا جیہڑا مرکز اے، اوہ روزگار، تعلیم، ترقی، خواتین دی نمائندگی اور عوامی مسائل، اوہنے کہیا میرے ایہہ ہونے چاہیدے۔ اور اوہنے بار بار آکھیا کہ اوہ چاہندی اے کہ ووٹر جیہڑا اے اوہدے لباس یا اوہدی مذہبی شناخت دی بجائے اوہدی صلاحیت دے کر کے، اوہدی کارکردگی دے کر کے اور اوہدے منشور دے کر کے فیصلہ کرے۔ میری ظاہری جیہڑی اے نا اوہ چیز نوں نہ دیکھ کے کرے۔ اور ایہی وجہ سی کہ اوہناں نے آپدی پوری انتخابی مہم جیہڑی اے اوہ اک جیہڑا منفی بیانیہ ہوندا اے اوہ کرن دی بجائے اوہنے عوامی جیہڑے رابطے نیں اوہ تیز کیتے اور عوامی جیہڑی چیزاں ہوندیاں اوہدے اتے توجہ لوکاں دی دوائی اے اور آپ وی اوتھے ہی رکھی اے۔ بہرحال جناب والا، جدوں انتخابی نتائج جدوں سامنے آنا شروع ہوئے تاں بہت سارے تجزیہ کار ہو گئے ہکے بکے۔ اوہ حیران رہ گئے کیونکہ فاطمہ تہلیہ نے سابق وزیر اور سی پی I am دے سینئر رہنما رام کرشنن نوں پچھاڑ کے ماریا، شکست دے دتی۔ اور اس کامیابی دے نال اوہ انڈین یونین مسلم لیگ دی تاریخ دی پہلی خاتون ایم ایل اے بن گئی۔ اور اوہناں دی اس فتح نوں صرف اور صرف اک انتخابی کامیابی نہیں، بلکہ خواتین دی سیاسی نمائندگی دے حوالے دے کر کے وی اک بہت وڈی، اک اہم پیش رفت جیہنوں کہندے نا، اوہ قرار دتا گیا۔ ایہہ کوئی معمولی جیہی عام جیہی گل نہیں ہیگی سی، کیونکہ جنے پرابلمز دا اوہنے سامنا کیتا اور فیر اک مقام حاصل کیتا، اوہ اپنے آپ دے وچ اک مثال سی۔ بہت سارے مبصرین نے ایہہ آکھیا کہ جی اس جت نے ایہہ چیز ثابت کیتی اے کہ خواتین، خصوصی طور تے مسلم خواتین، اگر اوہناں نوں موقع دتا جاوے تاں اوہ بہت وڈے وڈے سیاسی برج جیہڑے نیں نا، اوہ الٹا سکدیاں نیں اور کامیابی حاصل کر سکدیاں نیں۔ بس ایہہ اے کہ اوہ اپنے موقف دے اتے ڈٹیاں رہن۔ تاں فاطمہ تہلیہ دی کامیابی دی اک ہور وجہ جیہڑی اے نا، اوہ ایہہ وی اے کہ اوہ مسلسل عوامی رابطے دے وچ رہندی سی اور اوہناں نے نوجواناں نوں، خواتین نوں، طلباء اور مقامی مسائل دے اتے ہمیشہ اپنی توجہ رکھی اے۔ اور ہجے وی اوہناں نوں بہت سارے پرابلمز دا سامنا کرنا پے رہیا۔ اور اوہنے کہیا کہ دیکھو، گلاں باتاں صرف سیاسی نعریاں تک محدود نہیں ہوندیاں، کارکردگی دیکھنی چاہیدی اے اور کارکردگی دے کر کے ہی انسان اک مضبوط امیدوار جیہڑا نا اوہ ثابت ہوندا اے اور اسے کر کے فاطمہ تہلیہ اک مضبوط امیدوار وی ثابت ہوئی اے۔ بہرحال سیاست دے وچ کامیابی دے نال نال بہت سارے امتحانات وی آندے اے۔ بہت ساری جیہڑی تاریخی فتحات جیہڑیاں ہوندیاں نیں، اوہ کدی ملدیاں نیں، کدی نہیں ملدیاں۔ ایہہ جیہڑی روایت اے اوہ چلدی رہندی اے، لیکن خواتین دا اس طرح اگے آنا اور اپنے موقف تے ڈٹنا، آبویئسلی ایہدے دلوں ایہدی تعریف بندی اے۔ کل جیہڑی نا ویڈیو میری نظر توں گزری تے میں ضروری سمجھیا کہ ایہدے اتے وی لاگ کیتا جاوے اور اک خاتون نوں جیہڑا نا اوہ خراج عقیدت اور تحسین پیش کیتا جاوے اور دلوں اوہدی تعریف اے۔ میرے مطلب، لائک، میں اوہدی کیمپینز دیکھیاں نیں، میں حیران ہوئی ہاں کہ عام خواتین جیہڑیاں جدوں اوہناں تے تنقید ہووے تاں اوہ ڈر جاندیاں وچاریاں، لیکن اوہ ڈر کے بیٹھی نہیں بلکہ ڈٹی رہی۔ بہرحال اج دا وی لاگ آپاں ایتھے ختم کردے ہاں۔ تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے وی لاگ دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔